تعالی نے اس آیت اندر سب تو پہلے اپنے حق دا ذکر فرمایا. ویسے تے حقوق اللہ ایک الگ مضمون گئے مگر میں تھوڑا جا ترجمہ کر دوں. فرمایا وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا. فرمایا کائنات دے لوگو میرے حقوق دا خیال کرنا ہے, میرے حقوق دی پاسداری کرنی ہے. اللہ تیرا حق کیے نا, اللہ تیرے حقوق کیے نا. اللہ فرماندے نے پنڈوریاں دے عباسیہ میرے حق دے بارے پوچھنا چاہنا ہے, میرے حقوق دے بارے پوچھنا چاہنا ہے. پوری کائنات دا داتا ایک اللہ میں وا, پوری کائنات دا خالق میں وا, پوری کائنات دا رازق میں وا, پوری کائنات دا جناب روزیاں دین والا میں وا. انج کہہ لیے اللہ دا قرآن فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. فرمایا میرا بندہ اے نے میرے حق, فرمایا میرے بندے اے نے میرے حق. زمینہ بنان والا میں, آسمان بنان والا میں, اللہ اکبر انساناں نو بنان والا میں, چرندیاں پرندیاں درندیاں نو بنان والا میں, پانی دے اوپر زمین نو کھڑا کرن والا میں, بغیر پلراں تو آسماناں نو کھڑا کرن والا میں. اللہ اکبر گل مکا دیئے تک لا دیئے تیرے تے میرے سامان دا مالک اللہ ہے اور کلا ہے. اللہ تو علاوہ کوئی اور زندگی موت دا کوئی مالک نہیں ہو سکتا. اللہ اکبر اللہ. پھر انج کہہ لیے شارگ تو نیڑے اللہ سانو سمجھینا تو کلا. نحنو اقربو الیہ من حبل الورید. ایدہ ترجمہ شارگ تو نیڑے اللہ سانو سمجھینا تو کلا. او خالق مالک رازق سب دا, او خالق مالک رازق سب دا, او دی شان بلندے, او دی شان بلندے. دنیا دا ذرہ ذرہ او دی مٹھی دے وچ بندے, دنیا دا ذرہ ذرہ او دی مٹھی دے وچ بندے. اسی ساجد او مسجودے, اسی ساجد او مسجودے, اسی عابد او معبودے, ساڑا اس بن کوئی نہیں واللہ. سانو سمجھی نہ تو کلا, سانو سمجھی نہ تو کلا. شارگ تو نیڑے اللہ سانو سمجھی نہ تو کلا. ساڑی اللہ نال پریتے, ساڑی اللہ نال پریتے, ساڑی دعوت قرآن گدی سے, ساڑی اللہ نال پریتے, ساڑا مسلک اہل گدی سے, ساڑی انشاءاللہ جیتے, ساڑی انشاءاللہ جیتے, ساڑا ورد گے حسبون اللہ. سانو سمجھینا تو کلا. محبت نال کہو سبحان اللہ. اللہ اکبر اللہ. کوئی بات سمجھ بھی آ رہی ہے کہ نہیں؟ اللہ اکبر اللہ. اے اللہ دے حق نے مختصر اللہ اکبر اللہ. ہن بندیاں دے